توجہ کرنا حضرت رابعہ بصری رحمت اللہ علیہا نے اس نوجوان نو ویکھیا اس نے اپنے سر دے اوتے ایک پٹی بنی ہوئی ہے کپڑا بنیا ہویا ہے حضرت رابعہ بصری رحمت اللہ علیہا نے او کو روک لیا بیٹا میری گل سن کے جاؤ وہ قریب آیا تے پوچھیا تیری عمر کتنی ہے کہتا 30 سال کا میں ہو گیا یہ سر دے اوتے کپڑا کیوں بنیا ہویا ہے وہ نوجوان کہن لگا زندگی دے 30 سال گزر گئے نے کدی سر دے اندر درد نہیں ہویا اج غضب دا تے شدید درد نال درد ہویا ہے اس واسطے میں سر دے درد دی وجہ توں اس دے اندر تکلیف ہو رہی ہے اس وجہ توں میں کپڑا بنیا ہویا ہے حضرت رابعہ بصری رحمت اللہ علیہا نے فرمایا او اللہ دے بندے 30 سال تیری زندگی دے گزر گئے نے تیرے سر دے اندر کدی درد نہیں ہویا اج زندگی دے اندر پہلی دفعہ درد ہویا تے شکایت دی پٹی بن کے چل پیا ہے کدی اے وی دس نال اللہ نے تینو صحت عطا کیتی انہاں 30 سالاں دے اندر کدی شکر دی پٹی وی سر تے بنی ہو کے نہیں خوشی کے ساتھ ہزاروں غم بھی ہوتے ہیں خوشی کے ساتھ ہزاروں غم بھی ہوتے ہیں جہاں بجتی ہے شہنائیاں